آئندہ بجٹ وچ کیہنوں تے کنا ریلیف ملے گا؟ کیہڑی مصنوعات اتے ٹیکساں وچ چھوٹ دتی جائے گی؟ ہر زبان اتے ایہہ سوال ہے۔ میک اپ تے کاسمیٹک دے شعبے نال وابستہ افراد دی بجٹ 2026 دے حوالے نال کی توقعات نیں؟ ویکھو عمران خان دی اس رپورٹ وچ۔ سجنا سنورنا صنفِ نازک دا شوق ہے، پر میک اپ مصنوعات دی بھاری قیمتاں دی وجہ نال اوہناں دے ارمان مدھم پے جاندے نیں۔ کاسمیٹکس ویچن والے دکاندار ہون، بیوٹی سیلون دی سٹائلسٹ یا گاہک، سارے ہی نویں بجٹ وچ حسن نوں چار چن لان آلیاں چیزاں دے اتے ٹیکس وچ کمی دے خواہشمند نیں۔ 12 سال توں لاہور دے علاقے رستم پارک وچ سیلون تے خواتین دا حسن نکھارن والی فرح دے مطابق فیشل کٹ دی قیمت 8000 ہے، پر ٹیکس لگن توں بعد اوہناں نوں 10,000 وچ خریدنا پیندی ہے۔ ہر پروڈکٹ اتے 30 توں 40% تک ٹیکس ادا کرنا پیندا ہے۔ حکومت سے یہی کہیں گے کہ ہمارے لیے اتنا ریلیف کریں کہ اگر ہم کلائنٹ کو کم میں بھی کر دیتے ہیں تو ہمیں کچھ تو بچے نا، ہماری کچھ تو بچت ہو نا۔ کاسمیٹکس دی خرید و فروخت نال وابستہ افراد کہندے نیں کہ پچھلے بجٹ وچ میک اپ دے سامان، جلد تے والاں دی خوبصورتی لئی درآمدی اشیاء اتے ریگولیٹری ڈیوٹی لگن نال قیمتاں وچ کافی وادھا ہویا۔ ساڈے کول اگے چیزاں بڑیاں مہنگیاں نیں، اسیں اوریجنل چیزاں رکھنے آں، اوہدے اتے حکومت ٹیکس لا دے گی تے اسیں گاہک کتھوں ڈیل کراں گے؟ گاہک اگے چاہندے نیں کہ سانوں گھٹ توں گھٹ چیزاں تے پیسے، پرائس ملے۔ بجٹ توں توقعات اپنی جگہ، پر کاسمیٹکس اتے عائد ٹیکس یا ریگولیٹری ڈیوٹی وچ کمی ہوندی ہے یا وادھا، ایہہ جانن لئی ہن کجھ دن ہور انتظار کرنا پئے گا۔ امارہ خان، چوپال، لاہور۔